اج دے عظیم الشان خطبہ جمعہ اندر جس پیغمبر دے صحابی دا تذکرہ کرنا چاہنا، جس نبی دے جماعت دا تذکرہ کرنا چاہنا، جناب سیدنا حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ۔ اللہ پاک نے حضرت علی نو بڑے اعزاز عطا فرمائے، اللہ پاک نے حضرت علی نو بڑی شہرت عطا فرمائے، اللہ پاک نے حضرت علی نو بڑی عزت وقار عطا فرما دیتا ہے۔ جناب سیدنا حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے آلے 7 سال دی عمر ہے تے آمینہ دے لال امام کائنات جناب محمد رسول اللہ۔ اچھی درود پڑھو گرمی نہیں لگے دی، آمینہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ سبحان اللہ ماشاءاللہ۔ اللہ پڑھیا میں دعا کرنا کوئی بیمار پریشانی دور فرما دے تے ایسے مہینے بیت اللہ دی زیارت نصیب فرما دے، سبحان اللہ آمین ماشاءاللہ۔ بیدار ہو کے بیٹھو میرے ویرو، دیکھ رہے ہو معاشرے اندر ایسی بات نہیں میں کوئی کردہ جن دے نال کسی دل آزاری ہوئے، تسی دیکھ رہے ہو معاشرے اندر۔ میں کل تانوں پتہ ہے لاہور کے آسا ایک ساتھی نہ اتنے میں کلپ بھی مکھایا، اپنے رب نو واضح لوگ گالاں کڈن دے واضح۔ دعا کرو اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ تے ابو بکر صدیق نے بھی لوگ گالاں کر رہے، حضرت عمر نے بھی لوگ گالاں کر، دعا کرو اللہ پاک ہدایت نصیب فرمائے۔ اللہ پاک سچے دین دی سمجھ عطا فرمائے، جے اللہ نے سانو عطا فرمائی پھر اللہ سانو استقامت بھی نصیب فرمائے، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ میرے ویرو حق سنانا حق سننا صحابہ کرام دے دور اندر بڑا مشکل سی۔ اسی ہن اللہ دا شکر ادا کریے، اسی تانوں اللہ دا سچا قرآن سنانے ہاں، نبی پاک دا سچا فرمان سنانے ہاں، تسی سن دے ہو تے تانوں تے سانو کوئی پریشانی آندی نہیں آندی۔ اللہ کا شکر ادا کریے، ساری زندگی اس بعد حق ادا کریے تے نہیں ہو سکتا۔ اس واسطے گج وج کے درود پڑھیا کرو، صحابی کا نام آ جائے تے رضی اللہ تعالیٰ نے پڑھیا کرو، تے جے صحابیات کا نام آ جائے، نبی پاک تے صحابیہ کا نام آ جائے، یا کسی ام المومنین ماما جی ماجی سیدہ خدیجہ رضی اللہ تعالیٰ عنہا کا نام آ جائے تو پڑھیا کرو رضی اللہ تعالیٰ عنہا۔ آمینہ دلال امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نو طلب فرما لیا۔ آپ فرماتے نے پیارے علی جی میں تانوں یمن دا گورنر بنانا چاہنا، یمن دا گورنر نہیں قاضی مقرر کرنا چاہنا، قاضی دا مطلب میں تانوں یمن دا میرے پیارے علی جی جج بنا دینا چاہنا، اوتھے جا کے فیصلے شروع کر دیو۔ حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیارے نبی جی 7 سال دی عمر ہے، مینوں تے سمجھ نہیں فیصلے کرن دی، میں فیصلے کیویں کرا دا۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آکھیا پیارے علی جی تو جاتے صحیح میں محمد تیرے واسطے دعا فرما دینا۔ اللہ دے پیارے نبی نے دعاواں کر دتیاں، آپ فرماندے ہیں میرے سونے اللہ ایک علی نو میرے اہل بیت اندر شامل فرما دے، دوسری بات میرے آقا فرماندے نے اللہ سونے حضرت علی نو انہی کو سمجھ عطا فرما دے، اے لوگاں دے صحیح صحیح فیصلے کرنے والا بن جائے۔ میرے نبی فرما رہے نے نالے سونے نبی تربیت فرمائی جا رہے نے، آپ فرماندے نے پیارے علی جی کسی دا فیصلہ سن لو ایک بندے دا تے جلدی نالوں دے حق اندر فیصلہ نہ کر دیا جے، یہ اللہ دے رسول جی کیویں فیصلہ کرنا ہے۔ آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے اے پیارے علی جی ایک بندے دی گل سن لو دینا پھر دوسرے بندے دی گل سن لیا جے، جدو دونوں بندیاں دی گل سن لو دے اے اپنا موقف تواڈے سامنے رکھ دین دے تانوں خود بخود پتہ چل جائے گا انہاں وچوں سچا بندہ کیڑا ہے تے جھوٹا کیڑا ہے۔ جدو بندہ ایک بندے کی گل سننا آتا ہے بندہ سچا، تو جدو دوجے ہی سنی آخی ہے سچا، اس واسطے فیصلہ کرن لگیے تو دونوں دی گل سنی پھر فیصلہ سنانا۔ وکھری وکھری گل سن کے دونوں سچا نہیں کر دینا، دونوں جھوٹیاں نہیں کر دینا۔ میں صدقے جاواں آمینہ دلال امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی مرتضی نو اتنا بڑا داد عطا کر دیتا ہے، حضرت علی قاضی بن گئے نے، حضرت علی نبی پاک دی زندگی دے اندر ہی جج بن گئے، فیصلے کر دے نے۔ ابو بکر
بکر دا دور خلافت آیا قاضی حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ آیا قاضی تے جج حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ بلکہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ فرماندے نے کہ ساڈیاں نظراں دے وچوں کوئی جج کوئی قاضی فیصلے کرنے والا ہے تے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ بیان کرتے ہیں آپ فرماندے نے اسی مدینے دے اندر نظر ماردے ساندے تے لوگاں دے وچوں سانو بہترین جج کوئی نظر آندا سی بہترین کوئی قاضی نظر آندا سی تے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ ہویا کردے سی اتنا بڑا اعزاز اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نو فرما دیتا ہے ہجرت دا وقت آیا نا میرے پیغمبر ہجرت کرن لگے نے مکے نو خیر آباد کہن لگے نا بلکہ پیاری پیاری بات ہے مکہ چھڑ کے مدینہ جان لگے سونے نبی بار بار بیت اللہ دی پیشانی وال ویکھے جا رہے نے مڑ مڑ پاوندے نالے ہنجو نے کیریا اللہ نے چک لیا پھور رزق دیا تیریا میں کرساں پھر زیارتاں تیریا یہ ساری معلوم گل انج تقدیر دی چوکا بسندیر کے جگہ دے پیر دی اللہ دے پیارے نبی جا رہے نے نالے مڑ مڑ کے ویندے پہنے آپ فرمائی جا رہے نے زبان حال دے نال چاندا سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں چاندا سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں لوہاں دے کنی پاندا نیک آوازاں میں پر تیری اولاد نیک خمیر تھی چوکا بسندی بٹھی جگہ دے پیر دین آمینہ دلا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جا رہے نے مکہ نو خیر باد گئے تھے میرے نبی دینا انہوں نے مکے والیاں نے نام رکھ دیتا سے محمد کہہ کے نہیں بلاندے سن بلکہ کہندے سن اتیامین اتیامانتا والا کدی نے ساڈیاں مانتاں دے اندر خیانتاں کیتیاں ہی نہیں دیا سچ کہہ کے بلان والے امین کہہ کے بلان والے امانتاں میرے پیغمبر کو مکے والیاں دیا میرے نبی نے حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ نو طلب فرما لیا آپ فرماندے نے پیارے علی اے مکے والیاں دیا میرے کول کچھ امانتاں نے اے فلاں بندے دے پیسے نے اے فلاں بندے دی امانت اے فلانے بندے دی چیز اس کو ہوئے دے تے انہاں نو واپس کر دے تے مدینے تیری میری ملاقات ہو جائے دی سبحان اللہ میں صدقے جاواں ابن صحاب دے حوالے نال بات کراں 100 بندہ تلوار لے کے بار نبی پاک دے گھر دا محاسبہ کیتی کھلائے اسے پوچھن والے نے پوچھیا اے پیارے علی جی تسی اینی بے فکر ہو کہ نبی پاک دے بستر تے سو گئے جے تانوں کوئی پریشانی نہیں دی کوئی ڈر نہیں لگا حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ فرماتے نے او کہن والے میں ایک گل سن لا نبی پاک دی بات میرے یقین اتنا سی کوئی کافر مینوں تکلیف پہنچا سکتا ہی نہیں سی حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں نبی پاک چادر لپیٹ کے اپنے جسم تے سو گیا ایسی سونی تے پیاری منو نیند آئی ادھر پہلے خود نیند آئی نہیں دی بستر مصطفیٰ پہ سن والا جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نے اتنے زیادہ علی حاصل ہو گئے نے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ جوانی دی عمر میں پہنچی آنے حضرت ابو بکر صدیق آئے آکے فرماندے نے اللہ دے پیارے نبی جی میں سیدہ فاطمہ الزہرا
رضی اللہ تعالی عنہ دے نکاح دے متعلق تواڈے نال بات کرنی چاہنا. میرے آقا خاموش ہو گئے. آپ فرماندے نے ابو بکر پیارا میں تے اللہ پاک حکم دا منتظر ہاں. ابو بکر رضی اللہ تعالی عنہ چلے گئے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ آئے. آگے فرماندے نے سونے نبیا میں سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے نکاح دے متعلق بات کرنی چاہنا. میرے آقا فرماندے پیارے عمر میں اللہ پاک حکم دا منتظر ہاں. انہوں غور کریا جو نقطے دی بات دساں. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دونوں صحابہ نے آپس اندر مشورہ کر لیا تے حضرت علی کو چلے گئے نے. حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ بارون پہ چراندے نے. دونوں صحابہ جا کے آندے اے پیارے علی جی اللہ دے پیغمبر کو جا جا کے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دا رشتہ طلب کر لا. پیارے علی فرماندے نے او میرے یارو تے بیلی تے متر میرے کول مکان اپنا کوئی نہیں, میرے کول دکان اپنی کوئی نہیں, میرے کول کاروبار اپنا کوئی نہیں دا. میں کہ نبی پاک کو جا کے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دے رشتے دی بات کراں. حضرت ابو بکر فرمانے یار جات شہیدہ. حضرت عمر فرمانے یار جات شہیدہ رضی اللہ تعالی عنہما. جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ چلے گئے. حضرت علی گئے نے تے شرمندہ ہو کے میرے مصطفیٰ نے سلام کیتا تے چپ کر کے بیٹھ گئے نے. میں صدقے جاواں اس پیر دی وفات, میں صدقے جاواں اس پیر دی مریداں تو. او پیر بھی ایسا ساری کائنات دا کونا کونا تے چپا چپا چھان ماریے. او میرے بیرے کو جا پیر نہیں جے ملنا تے کو جا مرید نہیں جے ملنے جویں دے مسجد امام دی اندر آئے بیٹھے نے. سچے پیر پائی تے آپاں نبی پاک دے سچے پیر نبی پاک اپنے سچے پیر نے تے آپاں سچے مرید تے آپاں. ایویں لوگ بھلیکھے اندر پہ گئے نے, اے جھوٹے پیراں پیچھے پہ گئے نے جنہاں بیچاریاں نوں پاکی پلیتی دا ہی پتہ کوئی نہیں دا. آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے علی پیارے آ کیویں چپ کر کے بیٹھ گئے میرے سونے نبی آپ ارشاد فرما دیتا. آپ فرما دینے پیارے علی جی لقد فاطمہ دے رشتے دے متعلق آئے ہو. میرے آقا فرما دے علی پیارے اہلا و سہلا مرحبا خوش آمدید سونیا تیرا آنا مبارک تیرا میرے کول آنا مبارک. اتنی بات کہیے تے حضرت علی اٹھ کے چلے گئے. ابو بکر پوچھ رہے ہیں پیارا دستے سیدہ اللہ دے سونے نبی نے کی جواب دیتا ہے. علی پیارا دستے سیدہ حضرت عمر فرما اللہ دے نبی کی جواب دیتا ہے. جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ فرما دینے اللہ دے سونے نبی نے خوش آمدید کیا ہے اہلا و سہلا مرحبا کیا دیتا ہے. اسی ٹائم نہ صحابہ کرام جناب سیدنا عمر جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرمانے علی پیارے مبارک اللہ دے پیغمبر نے رشتہ قبول فرما لیا ہے. تھوڑا جب وقت گزریا نا میرے آقا اپنی بیٹی نو فرما دینے فاطمہ پیاری میں اپنے خاندان دے وچوں بہترین رشتہ تیرے واسطے تلاش کیتا ہے. تے جناب سیدنا علی مرتضی رضی اللہ تعالی عنہ نے اے میری بیٹی دستے سیدہ تیرا کی خیال ہے. اور میرے ویروں نبی پاک اپنی جوان بیٹی کو پوچھ دے پہنے اللہ دے نبی پوچھن رشتے دے متعلق تے ساڈے واسطے شریعت بن گئی ہے. اج اسی اپنی جوان بیٹی دا نکاح کرنا ہے اپنی جوان بیٹی دا رشتہ کرنا ہے. جس جوان دے نال شادی کرنی ساڈا بھی حق بندا ہے. اسی بھی آدھی جوان بیٹی نو پوچھئے بیٹی دس تو راضی ہے کہ نہیں. اور بیٹی منہ نہیں بولے گی ابو جی میں راضی ہوں. سیدہ فاطمہ کو نہیں بولے ابو جی میں خوش ہوں. پتا کیویں چلے گا جس ویلے باپ بیٹی نو پوچھے گا جدوں ماں بیٹی نو پوچھے دی بیٹی خاموش ہو گئی تو سمجھو رضا اندی شامل ہو گئی.
بیٹی خوش اس رشتے دے متعلق بات یاد کر کے لے جاؤنا وقت گزرے آنا آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرما دینے اے پیارے علی جی آج برات لے کے میری بیٹی نو لے جاؤ نکاح کر کے حضرت علی آئے نا میرے آقا فرما دینے اپنے براتی نال ابو بکر نو بھی لے کے آئے اپنے نال براتی حضرت عمر نو بھی لے کے آئے اپنے نال براتی حضرت عثمان رضی اللہ تعالی عنہم نو بھی لے کے آئے نبی پاک رشاد فرما رہے میں صدقے جاواں حضرت علی دی شادی تے خرچہ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ کا کر دینے صحابہ دا آپس اندر پیار بنائے صحابہ دا آپس اندر محبت بنی صحابہ دا آپس اندر اختلاف کوئی نہیں دا اور سونے جاپاں کے اختلاف اندر بہ گئے اے لوگ نے جنہ کے متعلق قرآن کہندا ہے اللہ پاک فرماندے نے فَآمَنُوا بِمِثْلِ مَا آمنتم به فقد اهتدوا اے لوگوں اگر ایمان لا کے آنا چاہتے ہو جدا ایمان لے آؤ جو ایمان نبی پاک صحابہ لا کے آئے نے رضی اللہ تعالی عنہم آمینہ دلال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے گھر اندر حضرت علی برات لے کے آ گئے نے جنتی عورتاں دی سردار دلہن بن گئی ہے میں صدقے جاواں کتنا بڑا اعزاز ہے سیدہ فاطمہ تو زہرا دلہن بنی تے کیسے کوئی نیا جوڑا نہیں پہن لیا کوئی دلہنا والا سوٹ نہیں پہن لیا اور میرے بیرے تے پہنیا کہ اوہ پرانا لباس تو کے پا لیا ہے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بعد سیدہ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ فرمایا کر دیا سی اے میرے سر دے تاج ہو سکتا ہے میں اپنی اس چھوٹی بیٹی کی خوشی دیکھ نہ سکا اس تو پہلے اللہ کو چلے جاواں ایسا وقت بھی آیا نا اس ویلے سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا دی شادی دا موقع سی اس تو پہلے ماں جی خدیجہ رضی اللہ تعالی عنہا دنیا تو رخصت ہو گئی نے رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے رخصت دے وقت اللہ دے پیارے نبی جی کاش سیدہ فاطمہ دی ماں خدیجہ زندہ ہوندی اپنی بیٹی نو آپ الوداع کر دے ماما بڑیاں نصیحتاں کر دیاں نے ماما بڑیاں باتاں کر دیاں نے ماما بڑا اپنی بیٹی نال الوداع کرن لگا سمجھا دیاں نے اج ایک بیٹی نال الوداع ہو رہی ہے جڑی جنتی عورتاں دی سردار ہے پر سر تے ماں دا سایہ کوئی نہیں میرے پاک پیغمبر علیہ السلام دے رہے نے ماں والا پیار بھی کر دے پہنے باپ والی محبتاں بھی کر دے پہنے آپ فرماندے نے میری بیٹی پیاری ہے اے میں اپنے خاندان چو اچھا شوہر میرے واسطے تلاش کیتا ہے اندے کول مال کوئی نہیں دا گھمنڈا نہ کرے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اے فاطمہ بیٹی میں علی دے نال تیری شادی سوات کیتی ہے علی علم رکھن والا ہے علی دین رکھن والا علی نمازی بندہ ہے اج جس دین پر دے نال اسی شادی کر دے بیٹی دکھی نہیں ہوندی صبر والی زندگی گزار دیے تے جن دے گھر اندر رزق جنہ زیادہ جنہ مال زیادہ لوگ روز لڑائی دیاں باتاں کہانیاں تک پیاں جاندیاں نے یار لڑائیاں قاضیاں نے میرے پیغمبر نے دسیا سی دین نو ترجیح دیا جے مال نو ترجیح نہ دیا جے کوئی شک نہیں دا حسب بھی ویکھو نسب بھی ویکھو اوندا چہرہ بھی سونا حسب نسب ویکھ سکدے ہو ان اندر کوئی شک نہیں دا میرے پیغمبر نے مال نو ترجیح نہیں دیتے اج اسی مال نو ترجیح تے دینے ایک بات میں لینا اپنی بیٹی دی شادی کر دیتی ہے تے رو دے لرون واسطے بیٹھ جاندا ایک دن ایک ساتھی نے پوچھا حضرت کی گل ہے روندے کیوں تسی اپنی بیٹی دی ہر خواہش بھی پوری کیتی ہے اپنی بیٹی نو جہیز اندر ہر چیز بھی دتی ہے رون دی وجہ کی ہے آندا بیٹی دی شادی بڑے چاواں نال کیتی ہے بڑے پیار نال رخصت کیتا سی پر جس گھر اندر گئی میری بیٹی سکھی ہے ہی نہیں دی اور بیٹیاں سکھی نے تو باپ بھی سکھی ہے ماں باپ سکھی زندگی گزار دے نے جے بیٹیاں دکھی ہو جان تے ماں باپ بھی دکھی ہو جاندے نے اور میرے بیرے اج تے حسب نسب دیکھے جتھے مال دیکھے ان ماں نو ترجیح نہ دے اس تو زیادہ عالم دین نو ترجیح دے دین نو ترجیح دے دیکھیں کہ یہ نوجوان نمازی نہیں ہے کہ نہیں نماز پڑھنے والا پوچھا جائے کہ نماز ہاں جی پڑھتا ہے کدی کدی
کردا تے فجر بھی پڑھدا ہے، باقی تے کاروبار تے ہوندا ہے۔ جو کسی نیک نال شادی کر دے تے صبر والا ہوئے یا نماز ہوئے گھر اندر برکتاں تے رحمتاں دی ہونیاں سی۔ میں پیارے علی دی سخاوت نو ویکھانا، بڑے اعلیٰ سخی، بڑے اعلیٰ سخاوت کرنے والے، میں صدقے جاواں حضرت علی دی بہادری نو ویکھانا، بڑے اعلیٰ بہادر نظر آندے نے۔ ایک دفعہ آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم لڑدے پے نے، خیبر دا نواں قلعہ فتح نہیں ہو رہا، صحابہ بڑے پریشان نے، اللہ دے پیارے نبی بڑے پریشان نے۔ آمنہ دے لال جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے، میرے صحابہ کل دن چڑھے گا میں تواڈے وچوں ایک ایسے آدمی نوں اسلام دا علم تے جھنڈا دیا دا، او اللہ دا بھی پیارا ہوئے گا، میں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بھی پیارا ہوئے گا، اللہ اندے ہاتھ تے فتح عطا فرما دیں گے۔ صحابہ ساری رات جاگ دے رہے، آپس اندر باتاں کر دے رہے، اتنا بڑا اعزاز کنوں حاصل ہونے والا ہے۔ صبح ہوئے سارے صحابہ سامنے آ گئے، گردنا اٹھا کے سونے نبی نو دیکھ رہے ہوں گے، اللہ دے سونے نبی مینوں طلب فرما لین، اللہ دے نبی مینوں اپنے کول بلا لین، میرے ہاتھ اندر اسلام دا جھنڈا پکڑا دینا، میں صدقے جاواں سونے نبی رحمت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ویکھیا پیارے علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ نظر نہیں آ رہے، آپ فرماندے میرے صحابہ علی کتنے کا؟ صحابہ کہنے لگے اللہ دے پیارے نبی جی علی پاک اکھاں اندر درد آرام فرما رہے ہیں، میرے سونے نبی فرماندے علی نو بلایا جائے، حضرت علی آئے نا، میرے پیغمبر نے اپنا لواب دہن انج نکالیا تے علی دی اکھاں تے لا دیتا ہے، اللہ پاک نے شفا عطا فرما دتیاں، اللہ دے سونے نبی نے انج چنگا حضرت علی مرتضی رضی اللہ تعالی عنہ دے ہاتھ اندر پڑا دیتا ہے، آپ فرماتے ہیں پیارے علی چل میدان اندر اتر جا، حضرت علی میدان اندر آئے نا، انہاں دے مقابلے اندر بڑا وڈا پہلوان آ گیا ہے، کئیاں دے نال لڑائی کرن والا، اے مرحب جس ویلے لڑائی کرن واسطے آیا، حضرت علی فرماندے کلمہ پڑھ لے مسلمان ہو جاندا نہیں، آندا پھر واپس چلا جا، حضرت علی فرماندے واپس بھی نہیں جانا، حضرت علی فرماندے مرحب آ میرے تے وار کر لے، تیرے دین اندر بات نہ ہوئے، پہلا وار علی نے کیتا ہے، پہلے وار تو کر لے، انہیں حضرت علی تے وار کیتا میرے میرے بدوکاں دی لڑائی نہیں دی، دلکاں دی نال لڑائی نہیں کیتی جا رہی، تلواراں دے نال لڑائی کیتی جا رہی ہے، جس ویلے نے وار کیتا نا حضرت علی نے اپنا وار دی تال تے روک لیا، حضرت علی فرماندے نے تیار ہو جا، علی وار کرن لگا، حضرت علی نے ایکو وار کیتا، انہیں سر اندر تلوار لگی تے چیر دی جسم دے ناف تک پہنچ گئی ہے، صحابہ نے نعرہ تکبیر بلند کر دیتا ہے، میں صدقے جاواں علی نے خیبر دا نواں قلعہ فتح کر کے دکھا دیتا ہے، کیڈا سونا لگدا ہے نام علی دا، کیڈا پیارا لگدا ہے نام علی دا، کیڈا اونچا لگدا ہے نام علی دا، خیبر دا قلعہ جس نے کھیڑیا، خیبر دا قلعہ جس نے فتح کیتا، حسن و حسین دا نانا کہلائے، کیڈا سونا لگدا ہے نام علی دا، بنگی کی جانے مقام علی دا، چرسی کی جانے مقام علی دا، بس مومن بھی جانے شان علی دا۔ جناب سیدنا حضرت علی مرتضی رضی اللہ تعالیٰ عنہ دی بہادری دی ایک بات اور سن لو نا، عمر بن عبد الود جس ویلے مدینے دی چاروں طرف خندق کھودی گئی نا، عمر بن عبد الود بڑا جوان قد کاٹ والا بندہ ایک گھوڑے پہ سوار ہو کے آیا، چکر پیا کٹدا ہے کہ تو خندق چھوٹی ہے، میں تھوڑا دوڑا کے اندر داخل ہو جاواں، یہ بڑا بڑا پہلوان سی، جس ویلے خندق پار کیتی تے آواز دیندا ہے، آندا
کتے تواڈے وچ محمد آوے صلاللہ علیہ وسلم آئے تے میرے نال لڑائی کر لے. میرے آقا فرماندے ابو بکر پیاریا خاموش رہ. صحابہ سب نو خاموش کرن دا حکم دیتا. صحابہ خاموش نے. اے پھر بولیا آندا تواڈے وچ ابو بکر پہلوان ہے کتھے میرے نال میدان اندر آ کے مقابلہ کرے. میرے آقا فرماندے میرے صحابہ خاموش. حضرت عمر دا نام آیا. میرے آقا فرماندے صحابہ خاموش ہو جاؤ. اے پھر عمر بن عبد العزیز بولیا نا آندا صحابہ دے وچوں نہیں کوئی آ سکدا تے پھر رب میرے نال آ کے لڑائی کرے. اے محمد میرے نال آ کے لڑائی کرے. جس ویلے آداب بیٹے نا حضرت علی کھڑے ہو گئے نے. آپ فرماندے اللہ دے پیارے نبی جی ہن صبر نہیں ہو سکدا ہن میں لڑائی کرن واسطے تیار ہاں. میں صدقے جاواں میرے پیغمبر نے اپنی تلوار دیتی حضرت علی نو. حضرت علی مرتضی میدان اندر آئے. آ کے فرماندے نے عمر بن عبد العزیز پہلی بات اسلام قبول کر لے. آندا نہیں کرنا. حضرت علی فرماندے نے عبد العزیز واپس چلا جا. آندا میں واپس نہیں جانا. عمر بن عبد العزیز بولیا آندا میں واپس نہیں جانا. مینوں لوگاں دا ڈر کانے تے میرے دن دے وڈا پہلوان لڑائی تو ڈردا واپس آ گیا ہے. حضرت علی فرماندے نے تو واپس نہیں جانا تے واپس میں بھی نہیں جانا. تینوں لوگاں دے تانیاں دا ڈر تینوں مکے والی عورتاں دا ڈر ہے مینوں ہوراں دے تانیاں دا ڈر ہے میں بھی واپس نہیں جانا. حضرت علی مرتضی فرماندے نے او عبد العزیز آ کے تیرے وہم اندر نہ رہ جائیں. 22 سال دی عمر ہے حضرت علی مرتضی دی. آپ فرماندے نے پھر وار کر لا. عبد العزیز نے پہلا وار کیتا. حضرت علی نے وار ڈکیا. بعد اندر پیارے علی نے نعرہ تکبیر بلند کیتا. اینج اپنی تلوار نو فضا دے اندر لہرایا. حضرت علی نے وار کیتا. عبد العزیز نو اٹھے کندھے تے وار لگا. اینج قلم بن کے اللہ حصہ کٹ کے زمین تے گر گیا ہے. صحابہ نے نعرہ تکبیر بلند کر دیتا. کسی بندے نے آخیا میں مدینے کے اندر جا کے اس نوجوان علی نو دیکھنا چاہنا وا جن نے مرحب نو قتل کیتا جن عبد العزیز نو قتل کیتا ہے. دیکھا حضرت علی سکی روٹی تے ٹکڑے پانی اندر پیوں پیوں کے کھا رہے نے. کہنے والا آندا اے نوجوان جن عبد العزیز بہادر نو قتل کر دیتا. حضرت علی فرماندے ہاں او بھائی میں نوجوان میں علی میں علی میں عبد العزیز نو قتل کرنے والا. فرمایا میں نہیں مندا. حضرت علی فرماندے نے جدو اسی میدان اندر اترنے طاقت نال نہیں لڑدے اسی تے غیر ایمانی دے نال لڑنے او بہادر علی او شجاع علی او شیر خدا علی. اللہ دے پیغمبر اتنے لقب حضرت علی نو عطا کیتے. میں صدقے جاواں میرے ویرو ایک واری حضرت علی رضی اللہ تعالی عنہ بیمار ہو گئے نے. میرے پیغمبر دعا فرما رہے نے اللہ سونیا علی نو شفا عطا فرما دے. علی تو بیماری نو دو فرما دے. حضرت علی فرما دے اللہ دے نبی دعا کیتی نا میں اس تو بعد بیمار ہویا ہی نہیں گا. میں صدقے جاواں اس علی دے اور کڈا سونا لگدا اے نام علی دا اور کڈا پیارا لگدا اے نام علی دا کڈا اونچا لگدا اے نام علی دا کڈا سچا لگدا اے نام علی دا. جڑے ویکھ کے آئے نا انہوں نے دل میں ٹھنڈ پہ جائے گی. اور ویکھ لا مسجد نبوی دا منظر صف وچ کیویں کھڑیا حیدر ابو بکر دسدا اے امام علی دا. اور ویکھ لا تو مسجد نبوی دا منظر کیویں صف وچ کھڑے حیدر عمر دسدا اے امام علی دا کڈا سونا لگدا امام علی دا. عثمان نو جو نہیں مندا ہے وہ پکا دشمن امن دا. امیر المومنین عثمان ہے علی دا کڈا سونا لگدا امام علی دا کڈا پیارا لگدا امام علی دا. حضرت علی تے اونے جنہاں نوں اللہ دے پیغمبر نے فرمایا انت اخی فی الدنیا والآخرہ. پیارے علی جی تسی دنیا اندر بھی میرے پائی دے تے قیامت میں میرے پائی ہو دے. دعا کر اللہ پاک کو سچے علی بن شان بھی سچی محبت عقیدت نصیب فرمائے.